اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر بے شک اساں تانوں عطا کر دیتا ہے حوض کوثر اپنے رب واسطے نمازاں پڑھو تے قربانیاں کرو تہاڈا جڑا دشمن ہے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم او ابتر ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تک دوستو بزرگوں اج دا 11 مئی 2007 دا خطبہ جمعہ اے دے اندر قرآن پاک دی سب کو چھوٹی سورت تو آڑے سامنے تلاوت کیتی ہے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور منو اور تسانو سبڑانو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے اس آیت کا شان نزول مفسرین نے 2 لکھے نے شان نزول بعض کہندے نے کہ اے سورت مکہ مکرمہ دے اندر نازل ہوئی ہے اور بعض کہندے نے کہ اے سورت مدینہ منورہ دے اندر نازل ہوئی ہے نبی علیہ السلام نو اللہ سبحانہ نے بیٹے عطا فرمائے قاسم عطا فرمایا عبداللہ طاہر عطا فرمائے لیکن اللہ دیاں مرضیاں جنی نرینہ اولاد سینا میرے مصطفیٰ دی بچپن جی فوت ہو گیا بیٹے
آپ دا گوانڈی بالکل گوانڈ آپ دا سکا چاچا ابو لہب مکے دیاں کفاراں نو جا کے کہندا ہے کہ اج رات محمد کریم صلی اللہ علیہ وسلم دا بیٹا فوت ہو گئے، لہذا معاذ اللہ ثم معاذ اللہ نبی ابتر اس بندے نو کہندے سی کہ جدی نرینا اولاد فوت ہو جائے انہوں کہندے سی کہ جب تک اے زندہ ہے اے دی نسل باقی رہ گی، جدوں اے دنیا تو تر گیا دا کسے نام بھی نہیں لینا۔ نبی علیہ السلام بھی نرینا اولاد فوت ہوئی، ادھروں آمنہ دلال ساری کائنات دے سردار نبوت تک اعلان فرما چکے سن، لوگانو اللہ دی توحید اللہ دی وحدانیت او دا حکم سنا چکے سن۔ جڑے لوگ صادق تے امین کہتے سی نا اوہی میرے محمد دے دشمن بن گئے صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دا بیٹا فوت ہویا، تسلیاں دین دے بجائے اے مشرک اے کافر خوش ہو رہے نے۔ آمنہ دلال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم بڑے پریشان نے۔ اللہ نے نا آسمان تو اے سورت نازل فرماتی تے فرمایا کہ اللہ فرماتے ہیں انا آتیناک الکوثر، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اساں تانوں کوثر عطا فرما دیتا ہے۔ کوثر دے معنی مفسرین نے کئی نقل کیتے نے، کوثر دے معنی بڑے نقل کیتے گئے نے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے تسلیاں دتیاں، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم گھبران دی لوڑ کوئی نہیں، سونیا نبیا اساں تانوں کوثر عطا فرمایا ہے۔ دو نعمتاں نے، کچھ نعمتاں اللہ پاک نے جنہاں دا تذکرہ دنیا تے کیتا ہے، کچھ نعمتاں اللہ پاک نے اپنے محبوب نو آخرت والے دن عطا فرمانیاں نے۔ دنیا تے اللہ پاک نے کی عطا کیتا ہے، آپ نو اللہ نے جوامع کالم یعنی کہ قرآن عطا فرمایا ہے۔ کوثر دا اے بھی معنی ہے دشمناں اتے میرے پیغمبر دا روب، کوثر دا اے بھی معنی ہے دنیا تے اللہ پاک نے اپنے محبوب نو بڑیاں فتوحات نصیب فرمائیاں نے۔ اے بھی معنی ہے نبوت عطا فرمائیے، علم عطا فرمایا ہے، حکمت عطا فرمائیے، کتاب عطا فرمائیے، کثرت امت اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرمائیے۔ کتنی بڑی امت دے چھڑی، اے سب نبی دی روحانی اولاد۔ کہا جی نبی پاک کی امت کڈی کو ہے؟ سبحان اللہ۔ آپ اپنی زبانی فرماتے ہیں کہ میرے سامنے نا امتاں پیش کیتیاں گئیاں، نبی پیش کیتے گا، کسے نبی نال 2 امتی، کسے نال 10 امتی، کسے نال 50 امتی، کسے نال 100 امتی۔ ایک میں جماعت ویکھی بڑی بڑی جماعت، میں کہا یا اللہ ایک دی امت ہے۔ اللہ فرماتے ہیں محبوبان اے موسیٰ پیغمبر دی امت ہے۔ یا اللہ پھر میری امت کتے؟ اللہ نے پھر میں نے بخائی نا آمنہ دلال ساری کائنات دے سردار فرماتے ہیں جدو اللہ نے میں نے میری امت دکھائی نا تے میں جدر دیکھتا سی میرے امتی نظر آ رہا سن۔ یہ اللہ پاک نے آپ نو کوثر عطا فرمائیے، صحابہ کی جماعت عطا فرمائیے۔ اللہ پاک نے خلق عظیم میرے مصطفیٰ نو دیتا ہے۔ اللہ پاک نے
میرے نبی نو بہت زیادہ چیزاں عطا فرمائیاں نے. اللہ پاک فرماندے نے اے میرے محبوب گھبران دی لوڑ کوئی نہیں. تواڈے بیٹے فوت ہون تے مشرک خوش ہوندے نے تے ہوندے رہن. سونےاں اے کہندے نے تیرا کسے نام نہیں لینا. اللہ فرماندے نے محبوبہ جب تک میری خدائی ہے ادوں تک تیری مصطفائی ہے. جتھے تک رب دی خدائی اوتھے تک میرے محمد دی مصطفائی. اور یہ سورت اتنی قیمتی سورت اور بندہ روایشی کو گل سونی جی بنا دے نا تے بیت اللہ دی دیوار نال جا کے لکھ دیں. ایک شہر آندا او لوکاں دیاں کسے کہانیاں پڑھ کے نا تے تھلے نمبر دیندا بھی آ جڑی گل فلانے بندے بنائی ہے نا اے دے نمبر اینے کو نے اے اینی کو قیمتی گل. میرے نبی علی مرتضی نو فرماندے نے اے میرا علی ساڈے قرآن دی چھوٹی جی سورت جا کے لے کے کعبۃ اللہ دی دیوار دے نال تو بھی لٹکا دے. علی مرتضی گئے لکھ دیندے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. جناب علی مرتضی اے سورت قرآن پاک دی بیت اللہ دی دیوار نال لکھ کے لا دیندے نے. اے شہر آندا ہے آ کے پڑھی جاندا ہے لوکاں دے کسے کہانیاں دے نمبر دتی جاندا ہے لکھی جاندا ہے. اس سورت نو آ کے پڑھدا ہے پھر پڑھدا ہے بار بار پڑھدا ہے اخیر تھلے مجبور ہو کے لکھ دیندا ہے ما ھذا قول البشر. باقی ساریاں گلاں بندیاں دیاں نے آ جڑی سورت لکھی کڑی ہے اے کسے بندے دی کلام نہیں اے عرشاں والے رحمان دی کلام نہیں. یہ دا مولی کوئی نہیں یہ دا وزنی کوئی نہیں. اتنی بابرکت سورت اللہ پاک فرماندے نے محبوبہ تینوں میں حوض کوثر دیتا ہے. صحیح مسلم دی روایت حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے سن انج کر کے اللہ دے پاک پیغمبر نو اونگ آ گئی تھوڑی جنی نیند آ گئی. اللہ دے پیغمبر نیند تو اونگ تو بیدار آپ فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے ہونے ہی میں نے ایک بڑی پیاری سورت دیتی ہے. صحابہ کہندے نے سونیا او کیڑی سورت ہے؟ آپ فرماندے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. آپ فرماندے نے اے اللہ پاک نے مینوں ہونے سورت عطا فرمائی ہے. صحابہ کہندے نے سونیا کوثر کی چیز ہے. سنو میرے بھائی کوثر کی چیز ہے. صحیح بخاری چ لکھے ہیں آمنہ دلال ساری کائنات دے سردار فرماندے نے میں جنت دے اندر دو نہراں ویکھیاں جنہاں دے کنارے موتیاں دے بنے ہوئے سن جدی مٹی کستوری دی سی. آپ فرماندے نے دو نہراں ویکھیاں میں کیا جبریل نہراں کئیاں نے حضرت جبریل فرماندے نے سونیا اے حوض کوثر ہے. ایک دن آن والا ہے بڑا شدت کا دن بڑی گرمی ہوئے گی بڑی گرمی. کیوں جی ہن بھی گرمی ہے نا پکھے چلے نے اے سی چلے نے پھر بھی گرمی. ایک دن ایسا آن والا پکھے نہیں ہون گے بجلی نہیں ہوئے گی زمین مٹی دی بنی ہوئے گی مٹی دی زمین نہیں ہوئے گی بلکہ تانبے دی ہوئے گی. کیوں جی مٹی تے ٹھنڈی ہو جاندی ہے نا تانبا جلدی ٹھنڈا نہیں ہوندا. جیڑا سورج اج 9 کروڑ میل دور ہے 1 میل دے فاصلے تے ہوئے گا. اللہ اس دن دی گرمی کو محفوظ فرمائے. کیوں جو دن آنا تے ہے ہی ہے نا او جانا یہ جہان فانی ہے. او دن ایسا ہے کہ 1000 سال تک رب نے گوڈا نہیں نوال دینا کھڑے ہی رہنا. اللہ نے کھڑا ہو کے میرے گل کر عذاب. کیوں جی 1000 سال کھڑونا کچھ سوکھا ہے
ادھا گھنٹہ تو بس سٹاپ تے کھلو جائے تے تینوں وقت پہ آ جاندہ ہے۔ ایک حدیث چ لکھیا 40 سال رب نے نہیں بہن دینا، ایک حدیث چ لکھیا 1000 سال اللہ پاک نے گوڈا نہیں نوام دینا، ایک حدیث میں پڑھیا اللہ نے اس وقت تک اج کر کے پیروں دی توخ بھی نہیں کڈن دینی جب تک 5 چنا سوالاں دے جواب نہ دے لوے۔ لا تزول قدم ابن آدم حتی یسأل عن 5، اونا چر اللہ نے پیر ہلان نہیں دینے جب تک 5 سوال نہیں ہو جان گے۔ ایسے تو امتحان دینا ہوئے تے بڑے فکر کرنا ہے، دن رات محنتاں پیا کرنا ہے، اتھے بھی رب نے امتحان لینا ہی، پیپر بڑے سخت نے، انچارج خود اللہ پاک ہوں گے، کوئی رشوت نہیں چلے گی، سفارش نہیں چلے گی، کی سوال ہوں گے۔ اللہ پاک دے پاک پیغمبر فرمان دینے، اللہ پاک فرمان گے ان عمرے کی عمر کیویں گوا کے آیا سائے، جوانی کیویں گوائی سائے، عمر دا سوال پھر جوانی دا وکھرا سوال، کیونکہ اصلی قیمتی دن تے جوانی دے ہوندے نے۔ اللہ پاک نے جوانی دے متعلق پوچھ لینا ہے، اللہ نے پوچھ لینا ہے مال کیویں کمایا سائی، خرچ کیویں کیتا سائی، تے جڑا علم سنیا تے سکھیا سائی او دے مطابق عمل کی کیتا سی۔ جڑے پٹھیاں کما چ مار روڑ دینا انہوں پتا اتھے لگے گا قیامت والے دن۔ گرمی شدید ہے تے پیاس بھی بڑی شدید، کیا جو گرمی پیاس لگ دی کہ نہیں، اتھے بھی پیاس بڑی شدید۔ نبیاں دے حوض وکھرے وکھرے ہون گے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوگوں سن لو، حضرت عبداللہ ابن عمر فرماندے نے آندے نے لو نبیاں دے حوض بھی ہون گے پر میرا حوض وکھرا ہی ہوئے گا۔ بخاری مسلم دی حدیث آپ فرماندے نے حوضی مسیرۃ شہرن، میرا حوض ایڈا لمبا ہوئے گا 1 مہینہ سفر کریے تے او دی لمبائی ایک، کیا جو مہینے جو بندہ کنا پند کر سکتا، ٹریاں بھی مہینے جو کافی سفر کر لیندہ ہے۔ آپ فرماندے نے سنا شہر تو لے کے یمن تک جنہ پینڈا ہے اینا میرے حوض دی لمبائی ہے، اینی چوڑائی ہے، وَزَوَایَاهُ سَوَاءٌ، دوالے کنڈے کوئی نہیں، موتیاں دے اللہ پاک نے کنڈے بنائے ہوئے نے، مَاؤُهُ أَبْيَضُ مِنَ اللَّبَنِ، آپ فرماندے نے میرے حوض دا پانی دودھ نالو چٹا ہے۔ کیونکہ دودھ نال کوئی چٹی شے ہے گی، کدی کسی مثال دیتی ہے فلانی چیز دودھ ورگی چٹی، ہاں فلانی چیز جڑی ہے نا وہ فلانی چیز ورگی چٹی، لوگ یہاں نا فلانی شے تھا بھئی دودھ ورگی چٹی۔ آپ فرماندے نے ماؤ ابیض من اللبن، او دا پانی دودھ نالو چٹا ہے، اطیب من المسک، تے فرمایا کستوری نالو خوشبودار، تے آپ فرماندے نے شہد نالو مٹھا ہے، کیونکہ شہد تو مٹھی کو شہد گی، میرے گھر پیپسی دی بوتل شہد نالو مٹھی، یعنی تو اڈے الہ آباد تے آسے پاسے تیار ہو رہی جعلی مشروبات۔ نبی پاک فرماندے نے میرا حوض جیڑا ہے او دا پانی شہد نالو مٹھا ہے، دودھ نالو چٹا ہے، خوشبوواں نالو معطر ہے، باقی زانو کا نجوم السماء، سونی چاندی دے اینے بھانڈے نے جویں اسمان دے ستارے نے۔ من یشرب منہا فلا یسمع ابدا، جنوں ایک گھٹ بھی مل گیا انہوں 50,000 سال دا دن پیاس نہیں لگے گی۔ ایسے تو مشروبات ہو جائے نا بھی پیے تو اور پیاس لگ دی، لیکن نبی پاک نے فرمایا جڑا میرا حوض ہے
ਇਹਦਾ ਇੱਕ ਘੁੱਟ ਵੀ ਲੱਭ ਗਿਆ 50,000 ਸਾਲ ਦਾ ਦਿਨ ਪਿਆਸ ਨਹੀਂ ਲੱਗੇਗੀ। ਆਪ फरमाते ने वाना फुरतुकुम अलल हौद, लोगो मैं तुहाडा हौदे कौसर ते इंतजार करांगा। वेख्या जे मैनू रुसवा ना करया जे। ओ कौन फरमा रहे ने? मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं तुहाडी इंतजार हौदे कौसर ते कर रहा होवांगा। एक सहाबी हजरत अनस मेरे पाक मुहम्मद दा खादम सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी नू आंदा, सोहणिया मैं तुहानू क़यामत वाले दिन जे लब्बां ते कित्थों लब्बोगे? आप फरमाते ने मैं पुरसरात ते खलो के दुआ पिया मंगदा होवांगा, अल्लाह मेरे उम्मत नू खलक सलामती नाल पार लै जाए। आप फरमाते ने जे उथे मैनू ना मिल सके जिथे तकड़ी लगी होएगी, इंसाफ का कंडा लगा होएगा, उथे मैं होवांगा। उथे आके मिलनी जे उथे भी तेनू ना मिल सका, मेरे नबी फरमाते ने मैं फिर हौज़े कौसर ते होवांगा, लोकां नू पानी पिला रहा होवांगा, उथे आके मेरे नाल मुलाकात कर ली। अंसारा नू एक दिन मेरे नबी बात करते ने, आप फरमाते ने मदीने दे अंसारो मेरे तो बाद तुहानू तकलीफां बड़ियां आणगियां पर सब्र करया जे। आप फरमाते ने मैं हौज़े कौसर ते तुहाडी इंतजार करांगा। मेरे नबी आप फरमाते ने इंज करके एक मिंबर होएगा जिहड़ा हौज़े कौसर ते डठा होएगा। आमना दे लाल फरमाते ने मैं मिंबर ते बैठा होवांगा ते स्टेज शक्ति कोल मेरा अबू बकर सिद्दीक होएगा। ते जिन्हों सिद्दीक नाल ओंजी प्यार नहीं उन्हें उठे लैन की जाना है क्यों जी? जिन्ना सेक्रेटरी मुहम्मद दा अबू बकर सिद्दीक। दुआ करो अल्लाह उसे पानी नसीब फरमाए। लोग बड़े भालणगे पानी बड़ा लभन अपने अपने नबी जड़े ने अपने अपने हौज तो उम्मतियां नू पानी पिलाणगे ते सहाबा कहंदे ने सोहणिया एडी वड्डी कौम होएगी, इतनी बड़ी उम्मत होएगी, सियाणोगे किवें? ते मेरे नबी फरमाते ने जिवें घोड़ियां विचों 5 कल्याण घोड़ा एदा मालिक सियाण लैंदा है, मैं अपने उम्मतियां नू एवें सियाण लवांगा। 5 कल्याण दा की मतलब? मेरे नबी फरमाते ने मेरे उम्मतियां दी निशानी होएगी जिवें जिवें वुजू करते ने, जिथे जिथे वुजू दा पानी लगे आप फरमाते ने ओनी ओनी जिस्म दी जगह एवें चमका मारेगी जिवें सूरज ते चन्न चमका मारदा है। वुजू दे आजाद चमक रहे होंगे, हाथ पैर चमक रहे होंगे, चेहरा चमक रहा होएगा। नबी पाक फरमाते ने मैं अपने उम्मतियां नू दूरों ही वेख के सियाण लवांगा। प्यास बड़ी लगी होएगी। अल्लाह मौलाना दी कब्र मुनव्वर फरमाया, फरमाते ने कोई नहीं वारू बनदा जिंद न मानींदा, लगिए प्यास कुट मिलदा नहीं पानी दा। सामने पे हौज दिसे एक पीर हकानी दा, पर पता नहीं साकिए कौसर कीमत की लाई। आप ए चिट्ठी आसमानों अहमद सरवर नू आई। भज भज आन कई तरफ तलाब देख, भज भज आन कई तरफ तलाब दे, पर खड़े हो जान अदबों पेश जनाब दे, पर पिलावे साकी जाम शराब दे। पींदे रौनक चेहरे उत्ते आई आ, चिट्ठी आसमानों अहमद सरवर नू आई आ। अल्लाह दे पैगंबर औदे कौसर ते खड़े होणगे, लोग आणगे जिन्हां दे वुजू दे आदाब चमक रहे होणगे। नबी पाक फरमांदे ने मैं सियान सियान के सोने चांदी दे गिलासां ते प्यालियां दे नाल पानी पिला रहा होवांगा। मौली अब्दुस्तार मरहूम लिखते ने एक जमात आ जाएगी, अल्लाह दे पाक पैगंबर जदों कोले आणगे, अल्लाह दे नबी सोने ते चांदी दे बर्तन परे रख देंगे। मेरे नबी अंज करके औदे कौसर तो पानी दे बुक भर भर के मुंहां दे नाल ला देंगे।
کدا پیار فرمان گے رسول اللہ. کئیاں نو گلاساں نال، کئیاں نو پیالیاں نال، کئیاں نو نبوت والے ہتھاں دے نال. تے جڑے گلاساں تے پیالیاں دے نال پی کے پرے کھڑے ہون گے وہ کہن گے سونیا سانو تے پیالیاں نال پلایا جے. جدوں بندے آئے نے انہاں نو بکاں نال پلایا جے. انہاں دی کی شان ہے سانو پیالیاں نال انہاں نو گلاساں نال. مولوی صاحب لکھدے نے او ایک نہ تائیں سرور عالم پر پر بک پلاون تے پج پج نال پیار انہاں دے منہ دے نال لگاون تے پوچھن والے تائیں حضرت کھول سناون حالے اے دنیا پر آئے میرا دین سناون والے. اللہ دے پاک پیغمبر فرمان گے اے او بندے نے جڑے دنیا تے دین دی تبلیغ کرتے سن، میرا قرآن لوکاں نو سناندے سن، وعدہ کرتے سن، اے دنیا تے میرا دین پھیلاندے سن. آمنہ دے لال فرمان گے اج میں انہاں دا مول نے پایا ہے، او دے کوثر تو اپنے ہتھاں دے نال پانی پلا دتا ہے. دعا کرو اللہ اپنے محبوب دے ہتھوں پانی نصیب فرمائے. یار کڈا پیارا موسم ہوئے گا انج کر کے نبی پاک حوض کوثر تو بک بھر کے منہ نال لا دیں. کڈی شان بنی ہوئی ہوئے. اللہ یہ مقام ہر نو نصیب فرمائے. کئیاں نو صدیق پانی پلان گے. ویدیا ویدیا ایک جماعت آ جائے. یہ کیڑی جماعت ہے؟ نمازاں دے گھر پڑھتے سی چہرہ بڑا چمکدا ہے، ہاتھ پیر چمک رہے ہیں، دوروں آ رہے ہیں، چہرہ بڑا نورانی. اللہ نبی پاک انتظار فرما رہے ہوں گے کہ میری امت وہ بھی آ رہی. صحیح بخاری چ لکھیا ہے آمنہ دے لال فرما دے نے میرے تے انہاں دے درمیان اللہ پاک قدرت دی کند بنا دیں. تے میں کی کہاں گا او صحابی یہ تو میری جماعت آ رہی سی، تسی انہاں دے تے میرے درمیان کند بنا دی. آواز آئے گی انکا لا تدری ما احدثوا بعدک. سونیا تانوں نہیں پتا تواڈے آن تو بعد انہاں دین چ کی نویاں رسماں جاری کیتیاں نے، کی بدعتاں جاری کر رہیاں نے. پیٹ پاپی دے پیچھے دین چ کی کچھ بنا لیا ہے. اللہ دے پاک پیغمبر فرمان گے فَسُحْقًا لِّأَصْحَابِ السَّعِيرِ. انہاں نوں لے جاؤ، میں محمد انہاں دی شکل بھی ویکھنی پسند نہیں کرتا. دین میں رسمانہ جاری کریا کر اور دے کوثر دا پانی نصیب نہیں ہونا. ایک اور جماعت آئے گی انہوں بھی پانی نصیب نہیں ہونا. ایک کون بندے نے جڑے صحابہ نو گالیاں دیندے نے، ابو بکر نو گالیاں کٹن والا، صدیق نو گالیاں کٹن والا، فاروق نو گالیاں کٹن والا، عثمان و علی نو برا کہن والا. جڑا بندہ صحابہ نو گالیاں دے گا نبی پاک دے حوض تو پانی نصیب نہیں ہوئے گا. جڑا بندہ شراب کٹدا ہے، جڑا شراب ویچدا ہے، جڑا شراب پیندا ہے، جڑا شراب چوک کے لے جاندا ہے، نبی پاک فرماندے نے انہاں نوں وی محمد دے حوض تو پانی نصیب نہیں ہوئے گا. شرابیاں نوں میرے نبی دے حوض دا پانی نہیں لبنا. تو ایتھے شراب پی کے مزے لینا، اس دن دی پیاس دا تانوں فکر ہی کوئی نہیں. اللہ اکبر. اللہ تے کی خیال ہے کنی دنیا ہے کہ پانیوں مک جائے گا؟ نہیں مکنا. آپ فرماندے نے جنت وچوں دو رحمت دے پرنالے اس حوض دے وچ پے رہے ہون، ادھر پانی تازہ پچھو آ رہا ہے جنت وچ. تے سونیا نبیا پھر کڈا کو قیمتی پانی. آپ فرماندے نے گھٹ کو بھی لب گیا نا لا یسمع ابدا 50,000 سال دا دن جنت جاندیاں تک پھر پیاس نہیں لگے گی. اللہ
یہ اللہ تعالیٰ نے اپنے محبوب نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، محبوبہ تینوں اسی حوض کوثر دے دیتا ہے، روحانی اولاد زیادہ دے دیتی ہے، کثرت نال امت عطا فرما دیتی ہے۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اپنے رب دے نام دیاں نمازاں پڑھو تے قربانیاں کرو۔ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، محبوبہ یہ تینوں ابتر کہندے نے، ابتر تو نہیں تیرے دشمن ابتر نے۔ انہاں دا کسے نام بھی نہیں لینا تے سونیا تیرا نام قیامت تک جاری رہے گا۔ کیوں جی نبی پاک دا نام جاری ہے کہ نہیں؟ زمین تے میرے مصطفیٰ دا نام، آسمان تے فرشتے نبی دا نام لے رہے ہیں، ہوائی جہازاں تے فضا تے نبی دے نام دی گونج پہ رہی، زمین دی تہ تھلے میرے محمد دے نام دے چرچے ہو رہے ہیں۔ زمین دی تہ تھلے تسی حیران ہوگے کہ زمین دی تہ تھلے نبی پاک دا نام کیویں لیا جا رہا ہے۔ جدو میت جاندی قبر سوال کرنے والے پوچھتے ہیں نا من ربوں کا، تیرا رب کون ہے؟ من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ اوتھے مومن کہہ رہا نبی یہ محمد صلی اللہ علیہ نبی پاک دے تذکرے زمین دی تہ تھلے۔ قرآن نے کمالہ کر چھڑیاں نے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک۔ سونیاں قبران دی لوڑ کوئی نہیں، اسی تہاڈا نام بلند کر چھڈیا ہے، تہاڈا ذکر بلند کر چھڈیا ہے۔ جتھے بانگا اے کہے گا اللہ اکبر اللہ اکبر، انہوں کہنا پائے گا اشہد ان محمد رسول اللہ۔ جتھے مکبر کہے گا اشہد اللہ الہ الا اللہ، انہوں کہنا پائے گا اشہد ان محمد رسول اللہ۔ جتھے نمازی اے پڑھے گا السلام علیکہ التحیات للہ والصلوات والطیبات، اسے پڑھنا پائے گا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ او نماز نہیں جدے تے میرے محمد تے درود نہیں، او اذان نہیں جدے تے نبی پاک دا نام نہیں، او تکبیر نہیں جدے تے میرے مصطفیٰ دا نام نہیں۔ ہر جگہ تے نام تے کسے ابو جہل دا بھی نام لیا، ابو لہب دا کسے نام لیا ہوئے، کسے مکے دے چودھری کافر دا کسے نام لیا ہوئے۔ کیوں جی بیٹا ہوئے تے لوگ نام رکھ دینے فلانا محمد احمد، میرے نبی دے نام نال جوڑ کے رکھ۔ کسے کافر بھی رکھیا ہوئے کہ آپ دے پتر دا نام ابو جہل رکھیا ہوئے، یا ابو لہب رکھیا ہوئے، یا عتبہ شیبہ رکھیا ہوئے۔ اے اللہ نے اپنے محبوب نو شان دیتی، سونیاں تیریاں تمہاں میں قیامت تک پا چھڑیاں رکھی۔ مولانا نے بڑی پیاری بات لکھی، آندے نے ہون چار چفیرے پیام سونے دیاں تمانی۔ کیوں جی پیاں نے کہ نہیں؟ کتھے الہ آباد تے کتھے مکہ تے کتھے مدینہ، دنیا دے کسی کونے تے چلے جاؤ، چار چفیرے پیام سونے دیاں تمانی، خلق مٹھے آسوں شہد کر دیتا تمانی، لاج لے آوے موسم قدم جا چمانی، ہو جائے ساڑے اتے فضل غفار دام، نام محمد والا کال جیٹھار دام، نام محمد والا۔ تے گل کی سی؟ گل ایسی اندر ورفانا کی تاک وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا ہے جہان نے، نبیاں کو شان وکھران پایا سلطان نے، اج کر کر پہنچے آوے کھوب نام سرکار دا،
تے گل کی سی؟ گل اصل چاہیے جے نہیں اتبار چلو مکہ شریف نیم بیت اللہ اندر جسداک بانی حنیف نیم ہر ملکوں پہنچن جتھے جوان ضعیف نیم کالے تے گورے دا نہیں کوئی ہوتے فرق نتار دا نام محمد والا اچے کڑو کے دران مارو تیان نیم اب چئی پھر دے ویکھو عربی جوان نیم گورے نشو نالے رومی پہلوان نیم شامیاں دا رنگ ویکھو ٹلکاں پہ مار دام دساں میں لوکانو ہن خلقت جویں آئی جے دساں میں لوکانو خلقت جویں آئی جے کلمے دی عبادت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو کلمے دا اعلان کیتا حضرت بلال حرام عقل گوائی جے ہر بندہ جنہ دیاں قسمتاں چنگیاں سی میرے نبی دے اخلاق نو ویکھ کے محمد دے تابعدار بن گئے ایتھے تے کی پتہ لگنا ہے نا اتھے مکے جاؤ اللہ تانوں لے جائے جی کرتا جے نہ جانتے اور مولانا مرتضیٰ چھانگے مانگے والے مینوں نظر آ گئے نے وہ لے جاندے نے تیار ہو اللہ پاک سارے نوں توفیق عطا فرمائے اتھے بندہ چلا جائے مکے تے چڑھ جائے دوجی منزل تے پھر اج دھیان مارے نا سبحان اللہ منظر ہی کیا ہے کوئی کالا ہے کوئی گورا ہے کوئی مدر ہے کئیاں دے 7-7 فٹ قد یہ سارے کون نے یہ سارے میرے محمد دے دیوانے نے صلی اللہ علیہ وسلم اے اللہ دے وعدے نے سونیاں اے آندے نے ابتر تو نہیں جو تیرے نافرمان ابتر نے میں تے تینوں حوض کوثر دتا ہے امت کثیر عطا فرما دیتی روحانی بیٹے عطا فرماتے اور ویکھو جنہ دیاں قسمتاں چنگیاں وہ کتھوں کتھوں چل کے آئے میرے محمد دے دیوانے بن گئے صہیب روم چو چلتا پہ ہے سلمان فارسی چو آ رہے ہیں بلال حبشے وچوں آ رہے ہیں کوئی کتوں آ رہے ہیں کوئی کتوں آ رہے ہیں اے سارے میرے محمد دے دیوانے بن گئے صحابہ بن کر اور حوض کوثر دے حقدار بن گئے جنہ نبی پاک نال سچا پیار ہے نا انشاءاللہ حوض کوثر نبی پاک دے ہتھوں پانی پینی اللہ پاک ساڑھے مقدرہ چی فرما دے اور انشاءاللہ پینا انشاءاللہ تیار ہو نا نبی پاک دے ہتھوں حوض کوثر تو انشاءاللہ پانی پینے صحابہ نو گالیاں دین والا نو نصیب نہیں ہونا اسلام چ نوے کام کرنے والا نو نصیب نہیں ہونا بدعتیاں نو نصیب نہیں ہونا شرابیاں نو نصیب نہیں ہونا جڑے میرے محمد دے سچے پیروکار نے انہاں نو حوض کوثر دا پانی نصیب ہونا ہی ہونا ہے اللہ اکبر اللہ تے جنہاں نے مخالفتاں کیتیاں انہاں دے بارے چ قرآن نے دنیا والا نو دس دیتا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب سب کو زیادہ مخالفتاں کرنے والا پرچار کرنے والا میرے محمد دیکھ میرے نبی دی نبوت دے خلاف گلاں کرنے والا مکے دے کافراں نوں کٹھیاں کر کے سکا چاچا میرے محمد ابو لہب دو بیٹیاں دیکھ نکاح بھی میرے نبی نے دیتے عتبہ تے عتیبہ نوں
رشتے بھی دیتے اس واسطے کہ اے باں بیلی بن جان گے، میری تبلیغ دے اندر میرے مددگار ثابت ہو جان گے۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی واہ سن کے ابو لہب ایمان اگے ہو کے میرے نبی نو آندا ہے تبن لک یا محمد الہذا جماعتنا، میرے نبی نو انج کر کے تھپڑ مارن دی کوشش کردا ہے، تماچا مارن دی کوشش کردا ہے تے کہندا محمد معاذ اللہ تو ہلاک ہو جائے، الہذا جماعتنا سانو اس واسطے کٹھیا کیتا ہی کہ لوگوں ایک رب دی پوجا کرو۔ اللہ پاک دے پاک پیغمبر چپ کر جاندے نے، اللہ فرماندے نے سونیا ہن تسی نہ بولیا جے، تواڈے بولن دی لوڑ کوئی نہیں، ہن اسی آپ جواب دیاں گے تبت یدا ابی لہب و تب، اللہ دے نے میں اللہ آپ پیانا دونے ہاتھ ابو لہب دے ٹوٹ جان، یہ بھی ہلاک ہو جائے، یہ مال بھی یہ کم نہیں آنا، یہ پتر بھی کم نہیں آنے۔ نبی پاک دیاں بیٹیاں نو بے ایمان نے طلاقاں دعا دتیاں، اللہ دے پاک پیغمبر دیاں تیاں نو اس بے ایمان نے طلاقاں دعا دتیاں، بلکہ پتراں نو آندا ہے میں تواڈے تے خوشی تاں جے نبی دے منہ تے جا کے آکھو اساں تیریاں بیٹیاں کوئی نہیں رکھنیاں، ساڈے والوں طلاق ہی گیا تے ایک اڑیل قسم دا بندہ سی، جا کے میرے مصطفیٰ دے چہرے تے تھک سٹن دی کوشش کرنا تے پتہ کی آندا ہے آندا ساڈے والوں طلاقاں ہی جتھے مرضی نکاح دے، ہن بیٹیاں دے معاملے ہی بڑے اوکھے نے، دعا کرو اللہ کسی دی بیٹی پریشان نہ ہوئے۔ طلاق اسی تے کہہ دینے نا طلاق دے دیو یا طلاق ہوگی، جدو طلاق ہوندی ہے نا ایڈا سوکھا معاملہ نہیں، اللہ دا عرش کم جاندا ہے جدو زمین تے طلاق ہوندی۔ اللہ انہیں میرے مصطفیٰ دیاں بیٹیاں دے منہ تے جا کے آکھیا نبی پاک کنے پریشان ہوئے، آپ فرماندے نے اللہم سلط علیہ قلب من کلابک، اللہ سونے ہے تا میرا پتریر ہے تا میرے چاچے دا بیٹا، پر انہیں میرا دل دکھایا ہی، اللہ ہم جنگل دیاں کتیاں چکے دیتے کتا مسلط کر دے، انہوں موت کرنا وینو جنگل دے شیر چیر کے کھان، تے نبی پاک دی بات دعا کر پھر بچ کے میں سکتا تھی، کار آیا رنگ اڈیا، پیو بے کے کہنے لگا کی گل رنگ تیرا اڈیا، کہندا تو کیا میں نبی پاک دے منہ تے ایویں جا کے کہاں تے محمد نے میں نو بد دعا دے دیتی، کہندا ہے اللہ سونے جنگل دیاں کتیاں چو ایک کے کتا مسلط کر دے، پیو دا بھی عقیدہ ہے اور تینوں موت کرنی آنی تم جنگل دے شیر چیر کے کھان، ڈرتا کرو نکلتا ہی نہیں کتے نبی پاک دی دعائی نہ پوری ہو جائے۔ اللہ آخر سفر تے جانا ہی پیا، لوگاں نے آکھیا ہو کیا بھی کڑیاں طرح مڈے نو قریب آ لے، کاروباری مڈا سی گھر بٹھا لے، نال گیا پیو نال گیا، شام دے علاقے تجارت دی غرض تے گیا نا، راہ چ رات پی گئی، ہن آ ونو ہیلے بہانے کردا پھردا ہے، پتہ کیا ہے آنا میرے تواڈے تے بڑے احسان نے، میں تواڈا سردار بھی ہاں تے تسی میرے نال کوئی نیکی نہ کرو۔ وہ کہنے لگے چودھری کی کہنا، کہنا ایویں کرو سارا سامان اکٹھا کر کے نا تے میرے پتر نو اتنے سواؤ، مینو خطرہ ہے کہ محمد دی بد دعا دا اج نتیجہ نہ نکل پوے۔ سارا سامان اکٹھا کر لیا، اتنے اپنے بیٹے نو سلاندا ہے، چار چفیرے باڑ لگا کے سوندے نے، اس تو بعد چار چفیرے اونٹاں دی باڑ لگاندے نے، رات پہ جاندی، جڑا قافلے والے دے نال بندہ سی بعد چ مسلمان ہویا، خود بیان کردا ہے، کہندا ہے ایک بڑا موٹا پلیا آیا، جنگل چو شیر نکلیا، اللہ پاک نے شیر نو حکم دیتا ایتھے ایک میرے نبی دا گستاخ ستا ہے، تونوں پھڑ کے تے چیر کے تو پھاڑ کر دے۔ شیر آیا، انہیں اونٹاں دی باڑ کراس کی تھی، کہندے نے ایک راوی بیان کردا ہے میں دیکھ رہا تھی فشما کلا فشما وجہ کلا انسان، یہ جڑا شیر
ہر بندے دا منہ سونگدا پیا ہے، ہر بندے دی بوتھی سونگدا پیا ہے، او دے منہ نال منہ لا کے سونگدا پیا ہے تے کہندا جدوں میرے منہ نال منہ لایا میں سمجھیا گل مک گئی ہے، شیر نے مینوں نہیں چھڈنا۔ یہ راوی بیان کردا ہے پر شیر نے مینوں کچھ نہیں آکھیا، سارے بندیاں نے منہ سونگ کے انج کر کے شیر چھلانگ مار کے سامان دے اوتے چڑھ جاندا ہے۔ یہ راوی بیان کردا ہے میں سوچ رہا سی کہ ایڈا بھاری شیر ایڈی ٹیری تے کیویں چڑھ گیا، کہندے نے فشما وجہہ جا کے او دا منہ سونگدا ہے، ورجلہ پیر سونگدا ہے، وایدہ ہاتھ سونگدا ہے، یہ دے منہ چوں نبی پاک دی گستاخی دیاں بدبواں پیاں دیاں سی۔ اللہ پاک دے آرڈر دے نال شیر پنجا مار کے گردن تن تو جدا کر دیندا ہے، اور جنہیں نبی پاک نو پریشان کیتا بچ کے میں سکتا تے باقی رہ گیا ابو لہب۔ یہ جسم تے پھولے نکل پے، پھولے اگے مائیاں کسی نے بات دعا دے جانے جا تن پھولے نکل اڈ اڈ ٹال کے چیچک پھول سارا جسم بے ایمان دا پھول گیا، گستاخ جو سی بے ادب سی۔ قرآن کہتا ہے ما اغنا عنہ مالہ وما کسب، نہ تا مال کم آیا نہ پتر کم آئے، پتر بھی چھڑ گئے، پیو کلا اڈیاں رگڑ رڑ کے منجی تے مر جاندا ہے، یہ اڈیاں رگڑ رڑ کے مردا پیا ہے، پتر نیڑے کوئی نہیں آندے، کوئی مال اے دے کم نہیں آیا، اے بے ایمان مر جاندا ہے۔ اے دے بیٹے کہن لگے اس بڈھے کو جاندیاں تاں بدبو آندی ہے، اینو بڈھے نو نپیے کیویں، کرائے تے بندے لے آندے، لمبے لمبے بانس منگوا کے، بانس لمبے لمبے منگوا کے، کرائے دے بندے منگوا کے تے دور کھڑے آئیں، اینا بانساں دی اڑیس دے کے تے اس بے ایمان نو چوک کے پچھلے پاسوں ہی کندوں پار چھٹیا تے دوروں کھلو کے اتے پتھر برسائے، وٹے مارے تے وٹے مار مار کے اس بے ایمان نو دفن کر دیتا۔ اے اوہ جڑا آدھا محمد ابتر معاذ اللہ ذلیل و رسوا ہو گیا۔ تیری بیوی قرآن کہندا وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِیدِهَا حَبْلٌ مِّن مَّسَدٍ، انج کر کے باہر چلی جاندی ہے، اپنے سر تے کنڈے چوک کے لے آندی ہے، چھاپیاں دی پانڈ چوک کے لے آندی ہے۔ ایدہ پروگرام کیے نبی پاک اپنے کاروبار نکل گے، ایدے راستے چ کنڈے کلاراں گی تاکہ نبی پاک نو دکھ آئے، تکلیف آئے۔ اس بے ایمان عورت نے اے پروگرام بنایا کہ اللہ دے پاک پیغمبر دے راستے چ کنڈے سٹن دی کوشش کی تھی، انہیں انج کر کے پانڈ چکی ہوئی ہے، چھاپیاں دی کنڈیاں دی پانڈ چکی ہوئی ہے۔ قرآن کہندا ہے مراتہ حمالۃ الحطب، انہیں بالن دی پانڈ چکی ہوئی ہے، فی جیدہا حبل من مسد، وہ جڑی رسی انہاں چھاپیاں پائی سی، انج کر کے اے آپ دی چاچی اے دے گلے چ رسی پہ گئی، انج کر کے ڈگ پئی، کوئی چھڑوان والا بھی کول کوئی نہیں، بچان والا بھی کول کوئی نہیں۔ اے میرے محمد دی سکی چاچی صلی اللہ علیہ وسلم جڑی نبی پاک دیاں گستاخیاں تے بے ادبیاں کر دی سی، ایتھے ہی تڑپ تڑپ کے مر گئی تے جہنم دے اندر چلی گئی۔ اللہ نے سونیا تانوں تے اسی بڑا کچھ دتا ہے، خیر کثیر عطا فرمایا، اور کتنی بڑی کامیابی اللہ نے عطا فرمائی۔ ایک مہینے دے سفر تو میرے محمد دا روپ پا چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک سفر تو واپس آ رہے ہیں، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے ایک درخت دے تھلے آپ نے جگہ بنا دیتی، کہتے ہیں سونے تسی آتے لیٹ جاؤ آرام فرما لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم درخت دے تھلے لیٹ گئے، آپ نے اپنی جڑی تلوار تھی نا درخت دے نال لٹکا دیتی۔ ایک کافر موقع جسی
موقع پا کے نا تے نبی پاک دی آ کے تلوار اتار لی تے تلوار اتار کے نا اج کر کے تلوار تاں چک لی تے نبی پاک نو جگا کے وہ لوگ سمجھے سن بھی ستے پہ نو ماریا تے بزدلی جگا کے میرے مصطفیٰ نو جگا کے نا تے اج تلوار چکی آدھا کی آدھا میں یمناؤ کا منی یا محمد صلی اللہ اج تلوار چکی میرے مصطفیٰ نو کہندا کہ میری تلوار کو دسو تانوں کون بچا سکتا ہے کیوں جی کوئی ریفل دے کوڑے تے ہاتھ رکھ دے وے اگلے نہ کہ سیدھا ہو جا ہن دس طریقے میں سلاح جو مرضی کروا لے زیور اگلے لا دیندے نے پیسے جیباں جو کٹ دیندے نے آپ ہی جان لے لو جڑا کچھ لینا سانوں نہ کچھ آکھیا جی کیوں جی ایویں ہی ہے نا اللہ اے میرے مصطفیٰ نو جگا کے تے بلا کے تلوار تا چکی آندن میں یمناؤ کا منی یا محمد صلی اللہ علیہ وسلم دسو میری تلوار تو تانوں کون بچائے گا آپ نے کی فرمایا آپ فرماندے نے اللہ کون بچائے گا اللہ جدوں اللہ دا نام میرے نبی دی زبان چوں نکلیا اے دی بان لٹک گئی تلوار زمین تے ڈگ پئی آپ نے تلوار پھڑ لی فرمایا ہن تو دس گا تینوں کون بچائے گا تو دس گا ہاتھ جوڑ کے آندا جی سنیا تسی بڑے سخی جے تسی لوکاں نو معاف کر دیندے جے تواڈے ورگا سخی دا میں ویکھیا ہی کوئی نہیں تے مینوں امید ہے مینوں معاف فرما جا میں تینوں معاف فرما دیتا ہے اے ہے جڑا اللہ نے میرے مصطفیٰ نو روب عطا فرمایا دوروں نہ سن کے کافر کامدے سے دوروں نہ سن اللہ اور نبی پاک بہادر تے دلیر بھی تھا بڑے سنگ بڑا دلیر نبی بڑا ہی بہادر تے دلیر نبی اللہ مدینے ایک دن نہ روڑا پہ گیا بھی چور چور صحابہ تے یہ اٹھ دے پہ سن نبی پاک نا دور تک ہو کے آ کافی دور آپ فرماتے نے بے فکر ہو کے سو جاؤ میں محمد سارا چکر کٹ کے آ گیا کوئی خطرے والی گل ہی کوئی نہیں اللہ اتنا بہادر تے دلیر پیغمبر محمد صلی اللہ اس پیغمبر تے کروڑا رحمتہ نازل فرمایا اور اس نبی دے ہتھوں سانو قیامت نو حوض کوثر دا پانی نصیب فرمایا آخر دعوانا الحمدللہ رب العالمین